بسم اللہ الرحمن الرحیم۔ آمد اور خوشی والی اس بندے دیے جدی زندگی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق گزرے گی۔ حضرات توجہ دی ضرورت ہے، دھیان دی ضرورت ہے۔ میں انشاءاللہ الرحمن آج دے خطبہ جمعۃ المبارک اندر نبی پاک دی اطاعت، آپ دی فرما برداری، آپ دے نال محبت، اس موضوع تے انشاءاللہ گفتگو کروں گا۔ ہمہ تن گوش ہو کے بیٹھو، توجہ دھیان میری طرف رکھنا ہے کیونکہ گفتگو میں کر رہے ہیں۔ انشاءاللہ آج دی گفتگو بڑی کار آمد ہون والی ہے۔ ماہ ربیع الاول ان دی اندر نبی پاک علیہ السلام دی سیرت دے متعلق گفتگو کیتی جاندی ہے۔ میرا ذہن یہ ہے کہ نبی پاک علیہ السلام دی سیرت تے ہی بات ہوئے، مگر محبوب نبی علیہ السلام دی سیرت دے اندروں آپ دی اطاعت دا پہلو بیان کیتا جائے۔ آیا اسی اپنی اس زندگی دے اندر نبی پاک دی اطاعت اومیں کر رہے ہیں کہ جویں کرم دا حق ہے، یا زندگی اپنی مرضی دے مطابق گزار رہے ہیں؟ آئیے ذرا توجہ کرنا، جدی زندگی دے دو اصول بن جاندے نے۔ پہلا اصول اللہ دی اطاعت، دوسرا اصول نبی پاک دی اطاعت۔ اللہ ان دی بدلے اپنی جنت دا داخلہ نصیب فرمان گے۔ حضرات ذرا توجہ رکھنا، احمد علی لاہوری رحمت اللہ علیہ ایک عالم دین گزرے نے۔ وہ فرماندے نے میرا ایک قدم ٹرین تے ہوئے اور دوسرا میرا قدم زمین تے ہوئے، میں گاڑی تے دوسرا قدم رکھن تو پہلے دس سکنا کہ اللہ پاک دے قرآن دا خلاصہ کیے، کہ قرآن دا مکمل خلاصہ کیے۔ فرماندے نے صرف تین چیزاں، پہلی چیز اللہ دی اطاعت، دوسری نبی پاک دی اطاعت، اور تیسرا حقوق العباد۔ یہ تینے چیزاں ہی اللہ دے قرآن دا خلاصہ نے۔ حضرات آئیے ذرا توجہ رکھنا، غور کرنا۔ اسی بھی زندگی گزار رہے ہیں، اسی اپنی مرضی دے مطابق، مگر صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین او لوگ نے جنہ زندگیاں گزاریاں نے امام الانبیاء دے طریقے تے چل کے زندگیاں گزاریاں نے۔ اللہ دے قرآن تے ذرا توجہ کرنا، اللہ تیرا قرآن سانو کی کہہ رہا ہے؟ اللہ دے قرآن تو ذرا پوچھنے ہیں کہ نبی پاک دی اطاعت کیتیاں سانو ثمر کی لبے گا، سانو بدلہ کی لبے گا؟ آئیے ذرا توجہ کرنا۔ رب باری تعالیٰ نے اپنے قرآن اندر اعلان فرمایا ہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے محبوب نبی اعلان فرمائیے، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ فرمایا لوگو اگر تسی چاہندے ہو اللہ پاک تواڈے نال محبت کرے، اللہ تواڈے نال پیار کرے، پھر تانوں میرے نبی دی اطاعت کرنی پے گی۔
میرے نبی دی پیروی کرنی پے گی۔ اللہ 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 سونیا جے تیرے پیغمبر دی اطاعت کریے، جے تیرے محبوب دی پیروی کریے، اللہ سونیا تو سانو بدلے اندر کی دیں گا، سانو اندہ سمر کی عطا کریں گا۔ اللہ فرماندے نے فَاتَّبِعُونِی یُحْبِبْکُمُ اللہ۔ بندیوں میں بدلہ عطا کرانگا، میں رب تواڈے نال محبت کرانگا۔ مطلب کیے میں رب تانوں پسند کرن لگ جامانگا۔ اللہ سونے بس اینا کو فرمایا نا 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 وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، تُسی میرے نبی دی اطاعت کرو، میرے نبی دے پیچھے چلو گے، میں رب تواڈے نال محبت بھی کرانگا تے تواڈی زندگی دے گناہ بھی معاف کر دیوانگا، زندگی دے گناہ بھی معاف ہونگے۔ کدوں جدوں نبی پاک دے طریقے تے چلے آ جائے گا، آپ دی زندگی نو ایڈیل مننے آ جائے گا، آپ دی زندگی نو اور آپ دے طریقے تی عمل کیتا جائے گا۔ اللہ اللہ تے دوسری قرآن پاک دی آیت اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ فرمایا تسی میری اور میرے نبی دی اطاعت کرو، میں رب تانوں نبیاں دا ساتھ دیوانگا، صدیقین دا ساتھ دیانگا، شہداء دا ساتھ دیانگا، نیک لوکاں دا ساتھ دے کے اپنی جنتاں دا مہمان بنا چھڈانگا۔ اللہ دی جنت دے مہمان بنو گے، بڑے پروٹوکول والے لوگاں دا اللہ ساتھ دے گا۔ کدوں جدو نبی پاک دی اطاعت کیتی جائے گی، اللہ اللہ قرآن پاک دا تیسرا مقام فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ فرمایا اے ایمان والیو، اللہ ایمان والیاں نو درس کر رہے نے۔ اللہ اللہ فرمایا اے ایمان والیو، میری تے میرے نبی دی اطاعت کرنی ہے، تے میرے نبی دے طریقے تو ہٹ کے نہیں چلنا۔ جے تسی میرے تے میرے نبی دے طریقے تو ہٹ کے چلو گے، تو اڈے عمال باطل ہو جانگے، تو اڈے عمال ضائع ہو جانگے۔ اللہ اللہ حضرات محترم، نبی پاک علیہ السلام نے کڈا سونا مینوں تینوں درس دیتا ہے۔ جتوں نبی تے نبی پاک نے تے اللہ دی من کے چلو گے، زندگی دے اصول بہتر ہو جانگے، زندگی دے طریقے بہتر ہو جانگے، زندگی دے اندر قدم قدم تے اللہ پاک تہاڈی رہنمائی کر دے گا۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار۔ ہن اسی اطاعت اندر کرنا چاہیے، اطاعت اندر اللہ سونیا اینی کو نرمی مل سکدی ہے کہ اسی کچھ اپنی مرضی کر لئیے، کچھ اپنے نبی دی مرضی کر لئیے، کچھ اپنے پیر دی من لئیے، کچھ اللہ دے نبی دی من لئیے۔
اللہ سونیا اینی قریت مل سکتی ہے کچھ اپنے باپ دی مرضی کر لئیے کچھ نبی پاک دی مرضی کر لئیے فرمایا سونیا پڑھ کے سنا انہوں میرا قرآن پڑھ کے سنا انہوں قرآن دیا ہے فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الاللہ ورسولی فرمایا اے لوگو اے مومنو جدو میرا رسول تو انو بلاوے کدھر اللہ پاک دی طرف لیحکم بینہم تسی اونا دا حکم مان لینا ہے کنہ کو حکم مننا ہے فرمایا یقولو سمعنا واتانا گنجائش نہیں بچ دی اس گل دی بندہ سی بھی کرے بندہ کہے میرا باپ نہیں مندہ میرے وڈے نہیں مندے میرا پیر نہیں مندہ میرے بزرگوری نہیں مندے نا اندیاں گنجائشہ موجود نہیں اللہ اللہ فرمایا فوری میرے نبی دی گل نو سن بھی لینا ہے تے فوری من بھی لینا ہے نبی پاک دی گل سن کے فوری بولے جے ایک بری فوری من بھی لینا ہے اللہ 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 ان صحابہ دی زندگیاں تے غور کریے صحابہ کنہ کو نبی پاک دی زندگی تے چلے نہیں کنہ کو نبی پاک دی زندگی تے انہاں عمل کیتا ہے اللہ اللہ پہلے نبی پاک دی حدیث نوٹ کرو میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے اس حدیث اندر میرے تواڈی واسطے خوش خبری دا اعلان کر چھٹے آئے میرے تواڈے واسطے خوش خبری بیان کر دیتی ہے میرا تواڈا نبی آیا ہی دنیا تے خوش خبریاں دین واسطے آئے یا اللہ کو لو ڈران واسطے آیا ہے اللہ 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 خوش خبریاں لے کے سونا خوش خبریاں لے کے سونا سارے جاگتے ہیں او چھا گیا خوش خبریاں لے کے سونا سارے جاگتے ہیں او چھا گیا جم صدقے سونے عربی تو جم صدقے سونے آقا تو دو جاگتے سونا چھا گیا اللہ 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 جیڑا کلمے دا ورد پکاوے گا سیدھا رب دی جنت جاوے گا کہو سبحان اللہ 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 سبحان اللہ کہہ لیا کرو اللہ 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 جیڑا کلمے دا ورد پکاوے گا سیدھا رب دی جنت جاوے گا اے لکھیا وچ بخاری اے لکھیا وچ بخاری سونا متنی خوش خبری سنا گیا خوش خبریاں لے کے سونا دو جگتے مدنی چھا گیا اللہ اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا کل امتی یدخلون الجنت الا من ابا نبی پاک فرماندے نے میری ساری دی ساری امت اللہ دی جنت جائے گی اللہ من ابا مگر او بندہ جنت نہیں جائے گا جن نے جنت جان تو انکار کر دیتا سونیا نبیا او کون ہے جن نے اللہ دی جنت جان تو انکار کر دیتا نبی پاک فرماندے نے جن نے میری اطاعت کیتی وَمَنْ آتَانِي دَخَلَ الْجَنَّةِ خوش خبریاں مل دیاں پیاں نے لوگوں نبی پاک نے فرمایا جیڑا میری اطاعت کرے گا اللہ دی جنت اندر جائے گا
جیڑا نبی پاک دی اطاعت کرے گا اللہ دی جنت چ جائے گا ومن عصانی فقد ابا تے نبی پاک فرماتے نے جن نے میری نافرمانی کی تھی انہیں اللہ دی جنت جان تو انکار کر چھڑے آئے کائنات دے لوگوں آؤ نا نبی پاک دی اطاعت کریے اللہ دے نبی دے طریقے تے چلیے کائنات دے امام دی گل من کے چلیے جویں نبی پاک نے سانو بین دا وال دسیا ہمیں بین دا وال سکھیے جویں نبی پاک نے کھڑے ہون دا وال دسیا ہمیں کھڑے ہون دا وال سکھیے جویں نبی پاک نے چلن دا وال دسیا آؤ میں چلن دا وال سکھیے جویں نبی پاک نے اپنا چہرہ رکھن دا وال دسیا آؤ میں دا چہرہ پھبا لئیے کائنات دے لوگوں تانوں ربی الاول دے مہینے دے اندر چونکاں چراویاں دے اندر تانوں جھنڈیاں لگیاں نظر آ جان گیاں آؤ نا اے تا دنیا دا ایک دکھلاوا ہے آؤ نا اگر تسی چاندے ہو نبی پاک دی گل منیے پھر نبی پاک دی سنت والی چنڈی اپنے چہرے تے پھباؤ نا پتہ لگے نبی پاک دا امتی جاندہ پہ آئے اللہ اکبر اللہ میرے اور تساں دے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے یارہ تو گل شروع کرنے خلیفہ اول حضرت ابو بکر صدیق سابق رضی اللہ تعالی عنہ میرے پیارے صدیق فرماندے نے اگر میں اللہ دے نبی دے طریقے تو ہٹ کے چلوں گا صدیق جنتی صدیق ہے صدیق پاک بعد مرد صدیق ہے اللہ اللہ جناب صدیق اکبر فرماندے نے میں کوئی انجدہ عمل نہیں چھڑیا جندے تے اللہ دے نبی نے عمل نہ کیتا خوبے اور نبی پاک دے ابو بکر فرماندے نے میں نبی پاک دے طریقے نو چھڑ کے زندگی نہیں گزارنا چاہتا اگر میں نبی پاک دے طریقے نو چھڑ کے زندگی گزاراں گا تے میں ابو بکر گمراہ ہو جاواں گا او لوگو پتہ لگیا میرے ابو بکر دے کول تو جیڑا بندہ نبی پاک دے طریقے تو ہٹ کے زندگی بسر کرے ان دی زندگی گمراہاں والی زندگی ہے ان دی زندگی باطل زندگی ہے اللہ اکبر اللہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نا حجر اسود دے سامنے کھڑے نے تے حجر اسود نو مخاطب ہو کے فرماندے نے اے حجر اسود مت سمجھی تو جنتی پتھر ہے میں تیرا تاں بوسا لینا پیاما نا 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 حجر اسود میں تینو تاں چمن لگا کیونکہ کالی کملی والے نو میں ویکھے آئے تیرا بوسا لیندیا پیا میں نبی پاک نی اطاعت کر کے تیرا بوسا لینا پیاما اللہ اکبر اللہ حضرات محترم او لوگ نے جنہ زندگیاں نبی پاک دے طریقے تے لا چھڑیاں نے جنہ زندگی دے اصول اپنائے تے نبی پاک نو ویکھ کے اپنائے نے اللہ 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 ادھر ویکھیا جدنا توجہ کرے آجے نبی پاک دے صحابی حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کائنات دے امام نے میں نے ایک دن ویکھیا تے فرمان لگے مغیرہ شادی ہوگی ہے حضرت مغیرہ فرماندے نے سونیاں شادی نہیں ہوئی ہاں البتہ منگنی ہو گئی ہے نبی پاک علیہ السلام فرماندے نے مغیرہ اپنی ہون والی منگیتر نو ایک نظر ویکھیا ایک نہیں ویکھیا حضرت مغیرہ فرماندے نے اللہ دے نبی میں تو نہیں ویکھیا حضرت ویکھیا جو لوگو اسی کی کرنے سارا ٹبر تیار ہو گیا ہے امی ابو تیار ہو گئے پہنا پرا تیار ہو گئے نے ادھر فلانا قدن بھی تیار ہو گیا ہے فلانا قدن بھی تیار ہو گیا کدھر چلے جے منڈے دی منگنی کرن چلے آئے جدی منگنی کرن چلے ہو انہوں بھی ایک نظر بخایا کرو میرے نبی نے والد سے آئے میرے
نبی نے طریقہ دسے آئے اللہ اللہ مغیرہ بن شعبہ نو نبی پاک فرماندے نے مغیرہ یار اپنے مگیتر نو ایک نظر ویختہ لبیاں حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ نو نبی پاک نو کہندے نے سونیا خونی جاتاں دے دے وہ فرمایا مغیرہ چلا جا دیکھیا حضرت مغیرہ ٹور پہنے تے پہنچی اپنے سسر دے گھر دے دروازے تے دستک دیتی ہے اگو سسر بار آیا انصاری لوگ جڑے نے نا بڑے غیرت والے پردیاں دے معاملے دے اندر بڑے سخت ترین لوگ انصاری لوگ حضرت مغیرہ بن شعبہ نا سسر ویکھ کے پریشان ہو گیا مغیرہ ویاں تو پہلے تو ساڑھے کار لین کی آیا ہے حضرت مغیرہ بن شعبہ فرماندے نے مینوں اندر جان دیاں اجازتاں تو دیو نا حضرت مغیرہ بن شعبہ نو اجازتاں مل گئیاں نے سسر نے جا کے چار پائی تے بٹھایا ہے مغیرہ بن شعبہ نو پوچھ دینے مغیرہ کیویں آیا ہے کیویں آمن ہویا ہے حضرت مغیرہ فرماندے نے مینوں اللہ دے نبی نے بھیجے آئے میں تہاڈی بیٹی نو ایک نظر ویکھنا چاہنا وا تے نبی پاک علیہ السلام دی جدو گل دا ذکر مغیرہ بن شعبہ نے کیتا ہے تین دی ساس کہن لگی ہے مغیرہ تینوں پتا ہے اسی پردے دے معاملے چکڑے سختاں تے پھر تو کیویں آ گیا ہے حضرت مغیرہ پھر فرمان دینے میں آپ نہیں آیا مینوں کائنات دے امام نے کلایا ہے مینوں تاجدار مدینہ نے کلایا ہے تے جس لڑکی نو دیکھن دیاں گلاں ہو رہیاں نے او لڑکی اندروں باہر آ گئی ہے پردہ اوڑے آئے آ کر کے چار پائی تے بیٹھ گئی ہے تے منہ دیوار والے کر لے آئے کہن لگی مغیرہ اگر خود آیا ہے تے چلا جا مغیرہ جی اگر امام الانبیاء نے بھیجے آئے اس تو پہلے اس لڑکی دا باپ مغیرہ نو یہ بات کہہ چکیا سی مغیرہ تینوں پتہ ہے ساڑھے قبیلے دا رواج ہے تینوں پتہ ہے ساڑھے علاقے دی روش ہے اسی لڑکی نکاح تو پہلے ویکھن نہیں دین دے تو مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ نونو لڑکی کہن لگی مغیرہ اگر تینوں تاجدار مدینہ نے بھیجے آئے اگر تینوں کالی کملی والے نے کلایا ہے اپنے چہرے تو پردہ پنا کر دیئے کہن دیئے مغیرہ ایک نظر تاکلا مینو میں کملی والے دی گل دی لاج رکھاں گی مغیرہ میرے قبیلے دی روش جان دیئے تے چلی جاوے میرے گھر والے ناراض ہوندے نے تے ہو جامنا میرا باپ اگر اس گل تو ناراض ہوندا ہے تے ہو جاوے مغیرہ میں نے ایک نظر ویکھ لے تے نالے کائنات دے امام نو میرا پیغام جا کے دے دے میں پیغام کیے این یقولو سمعنا واتانا سونیا تیرا فرمان آ گیا ہے سونیا کو ناراض ہوندا ہے تے ہو جائے سونیا تیری گل سن بھی لئیے گل من بھی لئیے آ ہوندی ہے اطاعت اللہ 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 نبی پاک دے یار حضرت عبداللہ بن مسعود صاحب کو رضی اللہ تعالیٰ نو حضرت عبداللہ بن مسعود مسجد داخل ہوئے نا تے مسجد جمیں داخل ہوئے نے کائنات دے امام نے دیکھیا لوگ چل پھر رہنے لوگ ٹور دے پھر دے پہنے اللہ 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 حضرت جابر فرمان دینے لما استوى رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوم الجمعاتی آپ جمعے والے دن ممبر تے براجمان ہوئے ممبر تے تشریف لے کے آئے نے تے کائنات دے امام نے لوکانو چال دے پھر دیاں ویکھے آئے آپ فرمان دینے اجلیسو لوگو بیٹھ جاؤ اللہ اللہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نو فسمع ذالک ابن مسعود جتیاں والی جگہ تے نے تے اتھے ہی کنا چی آواز پہ گئی ہے
حضرت عبداللہ بن مسعود جتیاں والی جگہ تے بیٹھ گئے تاجدار مدینہ دیاں نظرہ پہیاں فجلس علی باب المسجد مسجد دروازے چ بیٹھ گئے نے کائنات دے امام نے فرمایا فرآ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا اے میرے عبداللہ بن مسعود اٹھ کے یار اگے آ جانا جتیاں والی جگہ تے کیوں بیٹھ گیا ہے میں اپنے تخیلات گم ہو کے میں کہنا عبداللہ بن مسعود کہندے ہونگے سونیا تہاڈا فرمان آ گیا ہے عبداللہ اندرے نیاں جرتا نہیں دیاں کہ تہاڈی بات تو بعد قدم بھی چک جاواں سونیا تہاڈی گل تو بعد میں قدم چکاں میرے چنی ہمت کوئی نہیں دی او امتیا نبی پاک دی حدیثان تو بعد کیوں اپنیاں مرضیاں چلا لیندے ہو نبی پاک دی گلان تو بعد اپنے وڈیاں دیاں گلاں تے کیوں چل پیندے ہو کائنات دی امام دی گلان تو بعد اے نہ کیا کر میں داڑھی رکھاں گا تے میرے سسرال والے میرے تے ناراض ہو جان گے جے میں نمازی بن جاواں گا تے میرے لوگ مینوں مولوی کہن لگ پین گے جے میں اذانہ کہن لگ پیا لوگ مینوں مولوی کہن گے جے میں شلوار گٹیاں توتے کر لئی لوگ مینوں مولوی کہن گے کائنات دے لوگو لوکاں دا کام میں گلاں کرنا اے نہ سوچیاں کرو لوگ کی کہن گے صرف اے سوچیاں کرو کہ اگر نبی پاک دی سنت چھڑ دیتی تے کملی والا کی کہے گا حوض کوثر تے جے کائنات دے امام دیاں سنتاں چھڑ کے گئے جے آپ دی اطاعت چھڑ کے چلے گئے سوچو نا امام الانبیاء حوض کوثر تے جدو جام کوثر دا جام پلان لگن گے تے مینوں تینوں جے اگر میرے تیرے اندر نبی پاک دی سنت دی مخالفت ہوئی دس کالی کملی والا کی کہے گا اللہ اکبر اللہ آئیے ذرا توجہ کرنا غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اللہ محبوب نبی دیاں محبوب گلہ دس رہے ہیں تے سنیا جے ذرا پیار نال اللہ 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 امام کائنات صلی اللہ علیہ وسلم آپ دیکھ یار حضرت خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ میں پڑھیا کتاب اندر خریم اسدی جڑا بندہ ہے نا نبی پاک دا صحابی امیر ترین صحابی ہے یعنی سمجھو آدھے علاقے دا چودری صحابی ہے اللہ اللہ نبی پاک علیہ السلام فرمان دینے اے میرے صحابیو خریم اسدی بڑا چنگا بندہ ہے بڑا نیک بندہ ہے بڑا صالح بندہ ہے اگر خریم اسدی دی اندر دو عیب نہ پائے جام دیو من خریم اسدی دی اندر دو چیزیں نہ پائیاں جان دیو من ایک ہوندے اول تورے جمعہ نہ ہو من یعنی کہ کندیاں تو لنگ دے نہ ہو من دوسرا دی شلوار ٹخنیاں تو تھلے نہ ہوئے اللہ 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 صحابہ کرام نے سنیا جی امتیو سنیا جی صحابہ کرام نے کائنات امام دیاں گلاں خریم اسدی نو دسیاں نے یار خریم اسدی تیرے بارے کائنات امام نے فرمایا ہے خریم اسدی بڑا چنگا بندہ ہے اگر ان دے اندرہ دو عیب نہ پائے جام دیو من ایک ان دے وال تورا جمعہ نہ ہو من ایک ان دے شلوار ٹخنیاں تو تھلے نہ ہوئے حضرت خریم اسدی انہاں نو پتہ چل دا گیا ہے چھری پکڑی ہے وال کٹ کے تے کنہ دے لو دے برابر کر چھٹے نے تو شلوار چکی ہے اپنے ٹخنے تو اوپر کر لئیے کائنات دے امام دی بارگاہ اندر پہنچے نے تے فرمان دے نے سونیا میں ہن خریم اسدی سونا لگنا پیا ماں اچھا لگ رہا تو نبی پاک نے فرمایا خریم اسدی سونا تاک گئی بڑا سین میرا حکم مان لے آئی اور سونا لگنا پیائیں اور چنگا لگنا پیائیں لوگو نبی پاک دے طریقے تے چل جاؤ گے زندگی سور جائے گی قبر بھی چنگی ہو جائے گی میدان معاشر بھی چنگا بن جائے گا ایک باری درود پڑھو نا جناب محمد
صلی اللہ علیہ وسلم او لوگو اسی اس نبی دے طریقے نو چھڑے آئے اسی اس پیغمبر دے طریقے نو چھڑے آئے جڑا پیغمبر میری تیری خاطر پتر کھاندا رہا اسی اس نبی دے طریقے نو چھڑے آئے جس پیغمبر نے میری تیری خاطر غاراں چ جا کے روندا رہا ہے اللہ دے سامنے میرے تیرے واسطے رحم دیاں دعاواں کردا رہا ہے اللہ اکبر اللہ او کدے مانگدا دعاواں بہ کے یاراں دے وچ کدے روویں کلا جا کے غاراں دے وچ کتنا احساس امت دسی پیر نو ساری عمراں او رب نو مناوندا رہیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام دے کول ایک انصاری آیا سونیا میں اپنی بیٹی دا نکاح تواڈے نال کرنا چاہنا تے نبی پاک فرماندے نے اے میرے یار مینوں ضرورت نہیں دی آ میرا جلیبیب جلیبیب انج کرنا اپنی بیٹی دا نکاح اندے نال کر دے اللہ اکبر اللہ انہیں جدو جلیبیب تے نظر پائیے جلیبیب دے ہونٹ موٹے موٹے پیر چوڑے چوڑے وال گنگریاں والے رنگ کالا سے آئے تے نبی پاک علیہ السلام نو کہندا ہے سونیا تسی مینوں اجازتاں دیو نا میں گھرے جا کے اپنی بیوی نال مشورہ کر لواں جی اپنی بیوی نال مشورہ کر سکنا ہے ٹر پہ اپنے گھرے چلا گیا ہے اپنی بیوی نو جا کے کہندا ہے نکرما والیے میں نکاح دا پیغام اللہ دے نبی واسطے لے کے گیا مگر اللہ دے نبی فرماندے نے میرے جلیبیب نو رشتہ دے دینا جدو اندی بیوی نے جلیبیب دا نام سنیا ہے فوراں کہن لگی اسی اچھے کرانے دے لوگاں اسی خاندانی لوگاں اللہ اللہ ساڑھی ایڈی خوبصورت بیوی ہے بیٹی ہے ایک ایک ساڑھی بیٹی ہے اسی اس کالے جنال کیوں شادی کر دئیے مگر لوگو مقدران دی گالے نصیبان دی گالے اللہ اکبر اللہ حضرات دی وقار آلے تمہیں میاں بیوی مشورہ کر دے پہنے ادھر نبی پاک نے فرمایا میرے جلیبیب جاؤ پتہ تلونا آلے انصاری کوئی پیغام لے کے نہیں آیا حضرت جلیبیب رضی اللہ تعالیٰ نو ہنج کر کے ٹور پہنے جا کے دروازے تے دستک دیتی ہے اندروں انصاری بار آیا ہے آکے ویندائیں جلیبیب کھڑائے دروازہ بند کر کے فوراں اپنی بیوی جا کے کہندہ ہے کرما والی جلیبیب نبی پاک نے بھیجے آئے اللہ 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 حضرت جلیبیب دا نام سنے آئے انہوں جس لڑکی دے رشتے دیاں گلاں ہو رہیاں نے وہ بھی اندروں باہر آ گئی ہیں آ کے کہندی اماں جانا کندے رشتے دیاں گلاں کر دے پے ہو نی بیٹی ویخنا تو ایڈی خوبصورت ہے جلیبیب کالے رنگ دائے نی بیٹی تو ایڈے اچھے خاندان دی بیٹی ہیں جلیبیب غلام ویکدہ وکاندہ آیا ہے اسی تیرا رشتہ اندے نال کمیں کر دئیے اللہ دے نبی فرماندے نے جلیبیب نالندہ رشتہ کر چھڑو نا تے بیٹی پورن کہندی ہے نی اماں رانی ویخنا میں اپنے مقدر تے ناد کیوں نہ کرا کسے دا رشتہ اندے چاچے کر دینے کسے دا رشتہ اندے مامے کر دینے کسے دا رشتہ اندہ باپ کر دائے کسے دا رشتہ اندہ پرا کر دائے مامے میں کٹی مقدرہ والیاں میرا رشتہ کرن والی ذات محمد رسول اللہ دی ذات ہے کل کائنات ایمان دی ذات میرا رشتہ کر دی پئیے نی اماں میں اپنے مقدر تے کیوں نہ ناد کران اللہ اکبر اللہ کائنات دے لوگو اپنی ماں دی مرضی نہیں چلن دیتی اپنے باپ دی مرضی نہیں چلن دیتی امام الانبیاء دی منی ہے اب ویکھیا جی کڈے پاگ لگن لگے میرے نبی علیہ
अलैहिस्सलाम नू पैगाम पहुँचा दिता गया है, सोने जुलैबी दा निकाह कर दियो ना। निकाह हो गया ये संसारी दा, अंसारी दी बेटी दा। हज़रत जुलैबी रज़ी अल्लाह तआला नो उन कायनात दे इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम आप जुलैबी दे घर तशरीफ ले करके आए। कायनात दे इमाम ने अपनियां दुआवां वाले हाथ चुक लेने, यो हाथ चुके ने जेड़े हाथ रब सामने उठ जान, रब खाली कोई नहीं मोड़दा। अल्लाह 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 कायनात दे इमाम ने दुआ मंगिए, दुआ मंगिए। आप पढ़ते ने अल्लाहुम्मा सुब्बा अलैहा सुब्बा अलैहा अल खैरा सब्बा, और पढ़ते ने वला तजाल ऐशहा किद्दन किद्दा। आप फरमाते ने अल्लाह मेरे जुलैबी दी बीवी ने मेरी मन के ते निकाह जुलैबी नाल कीता है। अल्लाह मेरे जुलैबी दे घर चो परेशानियां नू दूर कर दे। अल्लाह मेरे जुलैबी दे रिज़्क़ च फरावानियां कर दे। मक्के मदीने दे अंदर कैद पै गया है। लोगो मदीने दे अंदर लोकां घरों आटा नहीं सी लभदा। कैद अंदर भी अगर किसे घर चो माल लभदा, आटा लभदा ते जुलैबी दे घर अंदरों लभया करदा। सिला के सीधे अयकूलो समिअना व अताना। अल्लाह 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 सुन्नत दा समर तेनू रोज़े जज़ा मिलेगा। मदनी दी पैरवी कर राजी खुदा मिलेगा। अल्लाह अल्लाह सवा लख नबी खुदा दे वद वद के शान वाले अक्सा दे विच मिलणगे सुतरा बना वाले। पर मदनी बुराक वाला अगे खड़ा मिलेगा। मदनी दी पैरवी कर राजी खुदा मिलेगा। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दे सहाबियां दियां दो हदीसां ते बात खत्म है। अल्लाह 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 नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम आप दे यार हजरत अबू तलहा दे घर दे अंदर लोकां नूं शराब पिलाई जा रही है। ये उदों दी गल है जदों शराब हराम नहीं हाले होई। ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ओ लोगो अज तो शराब शराब हराम है। अल्लाह पाक ने शराब नू हराम कर दिता है। हजरत अनस फरमाते ने मैं मदीने दियां गलियां अंदर आवाज़ लगाई है, लोकां ने शराब इंज बहा दी है। अबू तलहा ने ओ जोश मार दियां शराब दियां हांडियां हंज करके दरवाजे तो बाहर उंडेल दित्तियां ने। हजरत अनस फरमाते ने मदीने दियां गलियां दे अंदर इंज पानी इंज शराब डुलदी पई है जिवें पानी चलदा पिया है। सहाबा ने नहीं सोचिया आ जेड़ी बना लिए चलो ये पी लईए फिर इंदा ना बनावांगे। उन्हां दे ज़हन अंदर सिर्फ कोई गल है, ओ गल आ अयकूलो समिअना व अताना। जिते पैगंबर दी गल आ जाए उते मर्जियां चलदियां, बोलो ते मर्जियां चलदियां नहीं चल दियाँ। अल्लाह अल्लाह गल खत्म होने लगी है। शेरे खुदा हजरत अली रज़ी अल्लाह तआला नो हजरत अली ना इंज करके मौज़ियां ते मसा फरमा रहे ने ते नाल ना बयान करते ने फरमाते ने ओ लोगो हालांकि इंसान दा पैर थल्ले लगदा है, मौदा थल्लो गंदा होंदा है,
کٹا مٹی موزے دے تھلے لگ دائے مگر نبی پاک نے فرمایا ہے سردیاں دے اندروں موزے دے اتو مسا کرنا ہے موزے دے اتو مسا کرنا ہے حضرت علی فرمان دینے عقل کہم دیئے موسا مسا تھلو کرنا چاہی دائے مگر نبی پاک کہم دینے مسا اتو کرنا چاہی دائے علی فرمان دینے عقل جو کہم دیئے کئی جائے میں علی عقل دی نہیں مننگا میں امام الانبیاء دی گل مننگا جی میں نبی پاک کہندے نے او میں گل ہوئے گی لوگو ربی الاول دے مہینے دے اندر لوگ بڑا کچھ کر دینے میرے نبی دی مخالفت اندر کر جان دینے اے پولے مسلمان اے پولے پنچھی لوگو آؤ نا نبی پاک دے طریقے تے چلیے کسی عالم دین رجوع کریا کرو انہوں کیا کرو مولانا ایمانداری دے نال دسونا فلاں میں کام کر لگا ماں کیا نبی پاک دی سنت تو ثابت ہے کہ کوئی نہ لوگو ہر غلط کام مولوی جڑا بیان کر دیں ان دے پچھے لگ جان دے ہو کیوں نہیں ہونا گلہ پچھے لگ دیں جڑیاں گلہ پچھن والیاں نہیں دسو نہ تو اڈے اندروں کوئی جدہ بندہ ہوئے جنہیں آکے کدے کیا ہوئے مولانا میں نو وضو دا طریقہ سکھا دیوانا میں سنت مطابق وضو کرنا چاہنا مولانا نماز دا طریقہ سنت مطابق دسو میں سنت مطابق نماز پڑھنا چاہنا اللہ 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 سنت مطابق زندگی گزارنا تو اڈا کام ہے جنت دا داخلہ عطا کرنا عرش والے رب رحمان دا کام ہے جڑا نبی پاک دی اطاعت کرے گا اللہ ان دے نال محبت کرے گا جڑا نبی پاک دی اطاعت کرے گا اللہ ان دے زندگی دے گناہ معاف کرے گا جڑا نبی پاک دی اطاعت کرے گا اللہ جنت دا داخلہ بھی عطا فرمائے گا تو جنت دے اندر نبی پاک دا ساتھ بھی عطا فرمائے گا دعا کرو اللہ کریم سانو سارے آنو نبی پاک دی اطاعت تے زندگی بسر کرم دی توفیق عطا فرمائے نبی پاک دی زندگی تے عمل کر کے زندگی بسر کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین مرکز زنال برپور تعامن کریا کرو 150 500 جنی اللہ نے توفیق دیتی ہے برپور طریقے نال تعامن کریا کرو اللہ پاک تو جزائے خیر عطا فرمائے